الحمدللہ نحمدہ ونستعینہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد غوى وإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا نسأل الله ربنا تبارك وتعالى أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله آمين ويتبع رضوانه ويجتنب سخطه
فإنما نحن به ولا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان. وما لکم او مسلمانوں توانو کی ہو گیا ہے لا تقاتلون فی سبیل اللہ کیوں نہیں اللہ دی راہ دے اندر تسی جہاد کر دے والمستضعفین من الرجال والنساء اونا بے بس کمزور مرداں اور عورتاں اور بچیاں دی خاطر الذین یقولون ربنا اخرجنا او لوگ جڑے کہندے نے اے ساڈے آ پروردگارا اخرجنا نکال سانو من ہذہ القریۃ اس بستی جو الظالمی اہلہا جدے رہن والے بڑے ظالم نے وجعل لنا من لدنک ولیا اے ساڈے آ پروردگارا بنا ساڈے واسطے اپنی طرفوں کوئی حمیتی وَجَعَلْ لَنَا مِن لَدُنْكَ نَصِيرًا اور بنا دے ساڈے واسطے اپنی طرفوں کوئی مددگار الَّذِينَ آمَنُوا يُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ تے او لوگ جڑے رب تے ایمان رکھ دینے او اللہ دی راہ اندر جہاد کر دینے والذین کفروا یقاتلون فی سبیل الطاغوت تے او لوگ جنہ دا رب تے ایمان نہیں او تے طاغوت شیطان دی راہ اندر لڑ دینے فقاتلوا اولیاء الشیطان اللہ فرماندے نے مسلمانوں اینا شیطان دے دوستاں دے نال قتال کرو ان قید الشیطان کان ضعیفا یقیناً شیطان دی چال ہے ہی بڑی کمزور. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے جو ساری کائنات دا خالق مالک اور رازق ہے. ذات کبریا ہر قسم دے شرک تو مبرہ وحدہ لا شریک ہے
او حی و قیوم علیم و حکیم ہے، ساری کائنات اس دی محتاج مگر او کسے دا محتاج نہیں ہے۔ اللہ سبحانہ و تعالی دی تعریف، تسبیح اور تحمید تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، شہد دے ڈرم نالوں ود کے مٹھے تے گلاب دے پھول نالوں زیادہ خوشبودار، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے، جس سونے محبوب پیغمبر علیہ السلام نے دن رات محنتاں کر کے، کوششاں کر کے اپنی زندگی دے اندر چین سکون نو قربان کر کے دین اسلام نو ساڑھے تک پہنچایا ہے۔ دعا ہے کہ اللہ جتھے تیرے سونے محبوب پیغمبر جس روزے دے اندر لیٹے نے، اللہ اونا دے روزے انور تے ساڑھے والوں لکھاں کروڑوں رحمتاں دی بارش نازل فرمانا۔ میرے عزیز ساتھیوں، بزرگوں، آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ الرحمن جس عنوان تے، جس موضوع تے لب کشائی کرنا چاہنا، وہ ہے موضوع جہاد اور ایدی فضیلت۔ دعا ہے کہ اللہ پاک سانو صحیح معنی دے نال سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے عزیز ساتھیوں، بزرگوں، جہاد کئیاں قسماں دا ہے۔ نبی اکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من جاہد بلسانہ فہو مؤمن۔ ایک جہاد اوے جڑا بندہ اپنی زبان دے نال کردہ برائی نو روک دے، برائی تو منع کردہ تے لوگاں نو خیر دی نیکی دی دعوت دیندہ۔ فرمایا فہو مؤمن، پس او بھی بندہ اللہ دے ہاں ایمان والا ہے۔ دوسرے نمبر تے فرمایا، صحیح مسلم دی روایت ہے، من جاہد بقلبہ فہو مؤمن۔ ایک جہاد اے وے کہ ایک بندہ دلی طور تے نفرت کردہ کسے دی برائی تو اور دل اندر برا جاندہ، فرمایا فہو مؤمن، او بھی مومن ہے، لیکن جڑا دل اندر برا جانے وذالک اضعف الایمان، اس بندے دا ایمان ذرا کمزور ہے۔ بہتر ایمان ہو دا کہ جڑا برائی نو روک دا اپنے بازو تے زور نال۔ اگے فرمایا المجاہد من جاہد نفسہ۔ ایک جہاد اے وے کہ انسان اپنے نفس نو مار لیندہ، گرا لیندہ تے اپنے نفس نو اللہ تے او دے رسول دے حکم دے مطابق کر لیندہ، یعنی اپنے نفسانی خواہشات نو ختم کر دیندہ
اور وہ سمجھدا ہے آ میرا جسم تے میری جان میرے اللہ دی امانت ہے، اور جس رب نے مینو امانت دیتی ہے حق بھی بنتا ہے زندگی بھی اس رب دے نا تے گزاری جائے۔ جس طرح آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک نے حکم دیتا سونے اپنی زبانی کہہ دے قل انا صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ اے محبوبہ اپنی نبوت والی زبان دے وچوں کہہ دیو انا صلاتی بے شک میری نماز، و نسکی میری قربانی، و محیایا میری زندگی، و مماتی میری موت، اور میرا جینا بھی میرا مرنا بھی للہ رب العالمین، اس اللہ پروردگار رب واسطے وے جڑا رب سارے جہانہ دا روزی رساں دا مالک ہے۔ میرا جینا بھی او دے نا تے وے مرنا بھی اس رب دے نا تے۔ فرمایا اے بھی بندہ مجاہد جہاد کردا ہے جڑا المجاہد من جاہد نفسہ، جڑا اپنے نفس نو شریعت دے تابع کر لیندا ہے، اپنے نفس نو مار لیندا ہے، گرا لیندا ہے، اللہ تے او دے رسول دے احکام دے مطابق اپنے آپ نو ٹال لیندا ہے، اے بھی جہاد۔ اور آؤ ایک جہاد کی ہے کہ اپنی جان تے اپنا مال لے کے اللہ دے رستے چ نکل جانا، اللہ دی راہ اندر جہاد کرنا، اور اے بھی جہاد، اور اس جہاد دی اتنی اہمیت ہے کہ اللہ پاک دا قرآن پڑھیا پیا ہے۔ اس بارے دے اندر اللہ پاک نے قرآن مجید دے اندر اس بات دا اعلان بارہا بارہا فرمایا ہے۔ قرآن دیاں 20 سینکڑوں آیات نے جتھے اللہ پاک نے جہاد دی عظمت تے فضیلت نو بیان کیتا ہے کہ جہاد کس ویلے کرنا ہے تے کدوں ہونا چاہیے۔ ویکھو نا فلسطین دے اندر مظلوم مسلمان انہاں عورتاں دی عزت نو تاتار کیتا جا رہا ہے، عورتاں دا قتل و غارت عام کیتا جاندا پیا، معصوم ننے منے بچیاں نو قتل کیتا جاندا ہے، اور اس وقت بھی امت مسلمہ دے اوپر جہاد فرض ہو جاندا ہے۔ اور میں نا کہ امت مسلمہ ایک ایسی بے حس ہو چکی ہے اور کیسا اینا دا ایمان دا جنازہ نکل چکے ہیں کہ فلسطین دے اندر مسلمانہ دا قتل غارت عام ہوندہ پیا۔ ساڑھے حکمران 58 ممالک مسلمانہ دے ملک نے جنہ دا حق بندہ ہے اپنیاں فوجانو بھیجن تاکہ اونا مظلوم فلسطین دے مسلمانہ دی مدد کیتی جائے۔ اے اسرائیل یہودی بے ایمان اے اپنے علاقے چ واپس ہو جائے، لیکن ساری امت مسلمہ اپنی نیند غفلت دی نیند ستے ہوئے نے۔ دسو جہاد پھر کدوں فرض دیتے کدوں اللہ دا حکم ہے؟ آوے کو قرآن پاک اندر اللہ نے قتال واجب ہون دی صورت دا تذکرہ کیتا ہے کہ لوگوں کیری صورت تے جہاد فرض ہے۔ آؤ اللہ دا قرآن سنے آجے۔ اللہ فرماندے ہیں وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ وَالْمُسْتَضْعَفِينَ مِنَ الرِّجَالِ وَالنِّسَاءِ وَالْوِلْدَانِ الَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا أَخْرِجْنَا مِنْ هَذِهِ القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا۔
ہن دیکھو نا اللہ پاک نے یہ صورت بیان کیتی ہے کہ کیری صورت دے اوپر جہاد فرض ہے. فرمایا وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ او مسلمانوں مومنوں توانوں کی ہو گیا او کیوں تسی غفلت دی نیندر ستے ہو او کیوں نہیں تسی اٹھ دے. وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ اور کیوں نہیں تسی اللہ دی راہ اندر قتال کر دے, اللہ دی راہ اندر جہاد کر دے. اللہ جہاد کیڑے ویلے کرنا اے دی صورت کی ہے. فرمایا والمستضعفین من الرجال والنساء والولدان, اور جس ویلے کمزور تے بے بس مرد اور کمزور تے لاچار تے بے بس عورتاں تے ننے منے بچیاں دے اوپر او نہ تے ظلم کیتا جائے او نہ تے زیادتیاں کیتیاں جان, تے پھر او لوگ جڑے تڑپ تڑپ کے دعاواں پہ کر دینے آندے کینے الذین یقولون ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها, جڑے اللہ دے حضور فریاداں پہ کر دینے آدھے کینے اے ساڑے پروردگارا آج جس بستی دے اندر جس شہر دے اندر اسی پہ رہنے اللہ ایتھوں دے ظالم بڑے ہی سخت دل نے, اللہ ساڑے تے بڑا ہی ظلم پہ کر دینے. وَجَعَلْ لَنَا مِن لَّدُنْكَ وَلِيًّا, اللہ اپنی طرفوں ساڑا کوئی حمیتی بنا کے بھیج دے. وَجَعَلْ لَنَا مِن لَّدُنْكَ نَصِيرًا, اے اللہ اپنی طرفوں ساڑی طرف کوئی مددگار ہی بھیج دے جڑا ساڑی مدد کرے. آؤ نا میرے عزیز ساتھیو بزرگو, آج ویکو فلسطین دے اندر مظلوم مسلمانانوں قتل کیتا جاندہ ہے, کدھرے عورتانوں قتل کیتا جا رہے ہے. معصوم بچیاں دیاں فریاداں تے اونا دیاں آہاں تے سسکیاں دیاں آوازاں پیاں اوندیاں نے جڑے کہندے کی نے الذین یقولون ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها. دعا کرو اللہ اینا اسرائیلی یہودی بیمانہ نو نیستو نابود فرما دے, اے جڑے مسلمانہ تے ظلم پہ کر دے نے. اور امت مسلمہ میں نہ ساڑے سجدے کدھر جان گے, اسی تے غفلت دی نیند ستے ہیں, پتہ نہیں اللہ نے ساڑے سجدے بھی قبول کرنے نے کہ نہیں. او اللہ ازمائش اونا تے نہیں آئی, ازمائش ساڑے تے بھی اللہ چیک کرنا چاہتے ہیں کہ اے مسلمان کیا اینا دے اندر جہاد دا جذبہ پیدا ہوندہ ہے کہ نہیں. حکمران غفلت دی نیند ستے حق بند ہے کہ حکمران مسلم ممالک دے جتنے بھی نے اپنی اپنیاں فوجاں نو بھیجن, اور اگر فوجاں نہیں بھیج سکتے سانو ہی بھیج دیو جہاد پڑھ کے انشاءاللہ سی جہاد کرانگے, انشاءاللہ سی جہاد کرانگے کہ نہیں. جہاد ایمان دا حصہ تے علامت ہے, میں کولوں نہیں کہندہ. آؤ حوالہ دیاں مستدرک حاکم دی حدیث ہے, ایک آن والا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آیا تے آ کے بھلا کی آمد ہے, اے دا نام ہے ابن خصاصیہ, آکھو رضی اللہ تعالی عنہ. ابن خصاصیہ اے دا نام ہے. تے آیا تے میرے پیغمبر دے ہاتھ تے ہن اسلام دی بیعت کرنا چاہندا ہے. تے آندا کی ہے اللہ دے نبی جی اپنا ہاتھ اگاں کرو, میں تو آڑے ہاتھ تے اسلام دی بیعت کرنا چاہنا. تے میرے نبی کی فرماندے نے او ابن خصاصیہ آن والے تو میرے ہاتھ تے بیعت کرنا چاہنا ہے تے اے بیعت پھر مشروط ہونا چاہی دی ہے. شرط اے وے کہ تو اس بات دی گواہی دے اشہد اللہ الہ الا اللہ, اس بات دی گواہی تینوں دینی پوے گی کہ اللہ تو علاوہ
علاوہ کوئی معبود نہیں، اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ تے نمبر 2 محمد صلی اللہ علیہ وسلم اے اللہ دے بندے بھی نے تے او دے رسول بھی نے۔ تے اگے تیسرے نمبر تے تینوں نماز دی پابندی بھی کرنی پوے گی، اور چوتھے نمبر تے تینوں زکوٰۃ بھی دینی پوے گی، اور پنجویں نمبر تے پھر اگر تینوں اللہ نے طاقت دیتی ہے، استطاعت دیتی ہے، تے تینوں بیت اللہ دا حج بھی کرنا پوے گا۔ پھر چھویں نمبر تے الجہاد فی سبیل اللہ، اللہ دی راہ اندر تینوں جہاد بھی کرنا پوے گا۔ تے اے ابن خصاصیہ کی آمد ہے، اللہ دے نبی دی گل سن لو، میں اس باب دی گواہی بھی دواں گا کہ تسی اللہ دے رسول ہو تے اللہ ایک او دی عبادت کرنی ہے، یعنی اللہ دی وحدانیت دی بھی گواہی تے تواڈی رسالت دی بھی گواہی دواں گا۔ پھر میں نمازاں بھی پڑھاں گا، میں روزے بھی رکھاں گا، اور میں جڑا نا حج بھی کراں گا جی اللہ نے توفیق دیتی۔ لیکن 2 کام جڑے نے اے میرے کول نہیں ہو سکن گے، اے 2 کام نہیں میں کر سکدا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے ابن خصاصیہ اے دس تو 2 کیڑے کام نے نہیں کر سکدا؟ اللہ دے نبی جی ایک میں زکوٰۃ نہیں دے سکدا، میرے 10 اونٹ نے، اونا اونٹاں دے اوپر میں وزن لد کے کام کرنا وا، میں محنت مزدوری کرنا تے اپنے بال بچیاں نو پالنا، اپنا گھر دا خرچہ چلانا وا، تے اے کام نہیں میرے کو ہو سکتا، زکوٰۃ نہیں دیتی جانی، صدقہ نہیں کیتا جانا۔ تے نمبر 2 میں اللہ دی راہ دے اندر جہاد بھی نہیں کر سکدا۔ اللہ اللہ اللہ، میرے نبی آندے نے او کی گل ہے تو کیوں نہیں جہاد چ جا سکدا؟ تے آندا کی ہے؟ آندا میں سنیا اے وے کہ جیڑا بندہ میدان جہاد چ جاندا ہے، میدان جہاد اندر جا کے قتال کرنا شروع کر دیندا ہے، تے اگر او موت کو نو ڈر کے واپس ہو گیا، ڈر گیا، ہل گیا، یعنی واپس لوٹیا، ڈر کے میدان چ نسیا، او انج نسد ہے، انج پیٹھ پھیر کے جاند ہے جی میں اپنے رب دا غضب لے کے لوٹ دے۔ تے میرے کو اے بھی کام نہیں ہونا، 2 کام نہیں میں کر سکدا، نمازاں بھی پڑھاں گا، روزے بھی رکھاں گا، حج بھی کراں گا، لیکن زکوٰۃ نہیں دیتی جانی تے دوجا جہاد نہیں کیتا جانا۔ ہن ذرا گل توجہ نال سماعت فرمایا جے، اے اینی گل پیا کردا ہے تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ حدیث دے لفظ نے مستدرک حاکم دے اندر، سنن الکبریٰ بہقی دے اندر صحیح سند دے نال حدیث ہے، میرے نبی فقبض رسول اللہ صلی اللہ علیہ وسلم یدعو ثم حرکہو ثم قالا لا صدقۃ ولا جہاد فبما تدخل الجنۃ۔ میرے نبی نے جدوں اینی گل سنی ابن خصاصیہ دی، آندا میں ایک صدقہ نہیں دے سکدا، زکوٰۃ نہیں دے سکدا، دوجا میں جہاد تے نہیں جا سکدا۔ میرے نبی نے انج کر کے حدیث دے لفظ نے ہاتھ انج بند کیتے، مٹھ بنائی، ثم حرکہو پھر حرکت دیتی، تے نال میرے نبی کی آمدے نے ابن خصاصیہ گل سن لے، ولا صدقۃ ولا جہاد، او تو صدقہ بھی نہ کرے، تو زکوٰۃ دا انکار بھی کرے تے جہاد دا بھی انکار کرے، فبما تدخل الجنہ، اے 10 پھر تو جنت چ نہیں داخل ہو سکتا۔
پھر تے تو جنت چ نہیں جا سکدا جے آکھے میں نریاں نمازاں ہی پڑھی آواں، جے آکھے میں نیرے روزے ہی رکھی آواں، جے آکھے میں حج ہی کردا جاواں، زکات نہ دواں، میں جہاد دا جذبہ اپنے اندر نہ رکھاں۔ جے جہاد دا تیرے اندر جذبہ نہیں، جے جہاد چ نہیں جا سکدا، پھر تو جنت چ بھی داخل نہیں ہو سکدا۔ فَبِمَا تَدْخُلُ الْجَنَّةَ، پھر تو جنت بھی نہیں داخل ہو سکدا۔ اے ابن خصاصیہ کی آمد اللہ دے نبی جی گالے ویجے گال انجی ہے، پھر میں تواڈے ہاتھ دے اوپر ساریاں چیزاں تے بیعت کرنا وا، میں پھر ساریاں چیزاں تے تواڈے ہاتھ تے بیعت کرنا وا۔ تے میرے پیغمبر فرماندے نے ہاں ہون تیری بیعت میں قبول کرنا وا۔ او پتہ لگا جتھے ارکان اسلام دے اندر اللہ دوسریاں عبادات نے، اوتھے ایک اہم عبادت اللہ دی راہ اندر جہاد کرنا بھی ہے۔ اللہ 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 میرے عزیز ساتھیو بزرگو، آؤ نا ذرا مجاہد بندہ جڑا اللہ دی راہ دے اندر جہاد کردہ ہے او دی فضیلت عظمت کی ہے۔ حدیث پاک دے اندر موجود ہے، مصنف ابن ابی شیبہ دے اندر اللہ اللہ اے روایت موجود ہے۔ حضرت ربیع بن زیاد آکھو رضی اللہ تعالی، ربیع بن زیاد آندے نے آقا علیہ السلام ایک لشکر نو تشکیل دیتا ہے تے آقا علیہ السلام لشکر دے نال پہ چل دینے تے میرے پیغمبر درمیانی چال چل دے جان دینے، جی میں اسی عام ٹورا ٹورنے یا درمیانی چال ٹور دینے پہ تے لشکر والے بھی چل دینے پہ تے ایک آدمی نا جڑا او پورے لشکر تو ہٹ کے نا علیحدہ پہ چل دے تے میرے تے تو آڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دی اس آدمی تے نظر پئی کہ لشکر تو ہٹ کے پیا جلد ہے۔ فرمایا اے قریشی نوجوان کیا منزب تے نہیں؟ صحابہ نے اللہ دے نبی جی اے منزب ہی ہے۔ فرمایا اینو میرے کول بلا کے لے آؤ، بلا کے لے آیا جاند ہے۔ میرے نبی کی آمدے نے اے منزب او کی گل ہے تو ساڑے نال نہیں پیا ٹردا، تو کیوں اپنی راہ علیحدہ کر لئی ہے، تو علیحدہ کیوں چلنا پیا؟ تے ایک ہی آمدہ اللہ دے سونے محبوب پیغمبر جی میں علیحدہ تد پیا ٹرنا وا کہ آ گرد و غبار جڑی اٹھ دیئے پئی اے مینو چڑھ دیئے، مینو سادہ کدھر مسئلہ نہ بن جائے، مینو تکلیف پئی ہوندی ہے۔ میرے نبی کی فرماندے نے او تو اس گرد و غبار نو اچھا نہیں پیا سمجھدا، او تینوں کی پتہ ہے والذی نفسی بیدئی، مینو اس ذات دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے، اللہ دی قسم ہے آ جڑی تور پئی اڑ دی ہے ساڑے قدمہ دی وجہ تو جڑا کٹا پیا اڑ دا اے کٹا نہیں پیا اڑ دا، اے تے جنت دی خوشبو پئی اڑ دی ہے۔ اور ویکھو کتنی اہمیت ہے اللہ دی راہ دے اندر نکلنا، جہاد کرنا۔ اللہ اللہ مجاہد نو اللہ نے کتنا اعزاز عطا فرمایا ہے، اور جڑے اللہ دی راہ دے اندر قدم اٹھ دینے اللہ اللہ دھول پئی اٹھ دیئے، اللہ پاک نے انہوں جنت دی خوشبو بنا دیتا ہے۔ پروانے و قرآن دے آجے بھی نہیں سمجھے، آؤ نا ذرا مکی زندگی ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ دے اندر نے تے کوئی آواز دین والا آواز لگاندہ ہے اندہ نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم نو گرفتار کر لیا گیا آوے تے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ انہاں نے نواں نواں کلمہ پڑھے ہیں، مسلمان ہوئے نے۔ انہاں نے جدوں اے آواز سنی تے انہاں نے اپنی تلوار نو میان چوں کڈے
لگے ہیں تلوار لہراندے نے پہ کدی مکے دیاں گلیاں چ چکر پہ لاندے نے کدی مکے دے چرستیاں دے اندر چکر پہ لاندے نے اردا گرد گھوم دے نے پہ آخر کار انہاں دی ملاقات آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ہوندی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آئے ویکھیا نبی پاک صحیح سالم نے کسے نے گرفتار نہیں کیتا پوچھے اللہ دے نبی جی تواڈا حال ٹھیک ہے جی جی میں ٹھیک ہاں اے کی گل ہے تو تلوار اچ پھڑی ہے تے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ آپ کی آندے نے اللہ دے نبی جی میں ایک آواز سنی ہے کسے نے آواز لگائی یا کسے نے شیطانی کیتی ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم نو گرفتار کر لیا گیا ہے تے میں میرے اندر اے جرت پیدا ہوئی اے طاقت تے ہمت پیدا ہوئی او کیڑا جڑا میرے نبی نو گرفتار کر کے وکھائے او زبیر دی تلوار او دا گلا کٹ کے رکھ دوے گی تے میرے نبی کی فرماندے نے اچھا تو او دا گلا کٹ دے گا جی جی اللہ دے نبی جی جڑا توانو گرفتار کرے میں انو ختم کر دیاں گا میرے نبی کی آندے نے حدیث دے لفظ نے دا آلی رسول اللہ والے والدی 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 میرے نبی نو اے ادا ایڈی پسند آئی حضرت زبیر بن عوام دی فرمایا اللہ زبیر نو برکت عطا فرما دے اے دی اولاد چ بھی برکت رکھ دے اے دی اولاد تو اگوں جڑی اولاد ہے انہاں نو بھی برکت عطا فرما دے اے اسلام دا پہلا مجاہد لکھن والے لکھے ہے جنہ میرے پیغمبر دے دفاع واسطے تلوار اٹھائی ہے کیونکہ وہ لوگ سمجھ دے سن وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ وَالْمُسْتَضْعَفِينَ مِنَ الرِّجَالِ وَالنِّسْوَاءِ وَالْوِلْدَانِ الَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا أَخْرِجْنَا مِنْ هَٰذِهِ الْقَرْيَةِ الظَّالِمِ أَهْلُهَا وَاجْعَل لَّنَا مِن لَّدُنكَ وَلِيًّا وَاجْعَل لَّنَا مِن لَّدُنكَ نَصِيرًا پروانے قرآن دیا واجے بھی توانو نہیں سمجھ لگی جہاد دی کتنی فضیلت دا کتنی ایدی عظمت ہے مجاہد دا کتنا مقام ہے ایک ویلا ایسا بھی ہوندہ ہے میدان احد آگے ہے احد دا میدان ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میدان دے اندر میرے نبی اتر دینے ہاتھ دے اندر تلوار پھڑی ہے تلوار نو میرے نبی لہران دینے پہ نالے کی آندے نے فَمَن يَأْخُذُهُ بِحَقِّهِ او کیڑا جڑا اس تلوار نو میرے کولوں لے لوے تے ایدا حق ادا کر دوے کیڑا جڑا اس تلوار نو میرے ہتھوں لے لوے ایدا حق ادا کر دے تے صحابہ کرام او جنہ دے اندر شوق شہادت ہے جنہ دے اندر جذبہ شہید ہوندا آنا میں تے تو دنیا تے دل لائی اے دوں بہتر موت کیڑی آ جڑی اللہ دی راج آ جائے او شہید دے خون دے قطرے باچ زمین چ ڈگ دینے اللہ دے زندگی دے سارے گناہی معاف کر چھڑ دینے کتنا مقام شہادت دا فرمایا فَمَن يَأْخُذُهُ بِحَقِّهِ او کیڑا جڑا میرے کول تلوار لے لوے تے اس تلوار دا حق ادا کر دوے ہن سارے صحابہ دا جم گٹھا لگ گیا ہے کوئی آندا اللہ دے نبی جی میں حق ادا کراں گا مینوں تلوار دیو کوئی آندا مینوں دیو ادھروں حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ آ جاندے نے حضرت ابو دجانہ کی آندے نے اللہ دے نبی جی یہ تلوار میں نو دے دیو میں حق ادا کر کے وکھا چھڑاں گا حدیث اندر موجود ہے حضرت ابو دجانہ آنکھو رضی اللہ تعالی آنو انہوں نے میرے پیغمبر کو تلوار پکڑ لئی ہے تے انج مردانہ وار مقابلہ کیتا ہے مردانہ وار لڑ دے گئے نے دشمنہ دیاں کھوپڑیاں تے پر خرچے اڑان دے گئے
حق ادا کر کے رکھ دیتا ہے. شوق شہادت شوق جذبہ صحابہ دے دلاں دے اندر, کیونکہ وہ سمجھدے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون. يبشرهم ربهم رحمت منہ. او لوگ سمجھدے سن کہ اللہ دی طرفوں سانو جنت دی ضمانت ہے. اللہ دی راہ اندر کٹنا, جہاد کرنا, قتال کرنا, پروانےوں قرآن دے آؤ اجے بھی توانو نہیں سمجھ لگی. حدیث پاک دا میں ایک اور توانو واقعہ سنا دیاں. آوے کو مجاہدی کتنی عظمت ہے جڑا اللہ دی راہ دے اندر جہاد کردا ہے, جڑا اللہ دی راہ اندر پیرا دیندا ہے, اس پیرے دی بھی کتنی اہمیت ہے. آؤ نا ذرا حدیث پاک اندر موجود ہے, سنن نبی داؤد دی حدیث ہے. حضرت سال بن حنظلیہ آخو رضی اللہ تعالی, حضرت سال بن حنظلیہ رضی اللہ تعالیٰ وہ بیان کردے نے غزوہ حنین دے موقع تے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے لشکر تشکیل دے دیتا ہے. وہ لشکر چل دے پیا, جا رہے ہیں حنین دے مقام دے. سفر بڑا لمبا طویل سفر ہے. سفر طے کردے کردے جدوں اسی رستے اندر جانے آپ پہ ایڈی لمبی مسافت ہے, حتیٰ کہ پچھلا پیر ہو جاندہ ہے, شام ہو جاندی ہے, تے ایک آدمی گھوڑے دے اتے سوار ہو کے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آیا. تے آ کے کی آمدہ ہے اللہ دے نبی جی, میں جدوں ایتھوں تسی نکلے سو تواڈے تو پہلو میں جلدی جلدی اپنے کوڑے تے دوڑ لگائی تے میں ایک چوٹی دے اوپر چڑھ گیا. چوٹی بڑی اونچی, کاٹی بڑی بلند ہے. میں او دے اوپر چڑھ کے کی ویکھے ہے قبیلہ حوازن جیڑا ہے, اس قبیلہ حوازن دے مرد تے عورتاں تے اونا دے چھپائے جانور تے بکریاں سارے حنین دی طرف پہ اوندے نے, جمع پہ اوندے نے. تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے کہ اے میرے صحابی انشاءاللہ کل اے سارا مال مسلمانہ دا مال غنیمت ہوئے گا. اللہ مسلمانانو عطا فرمان گے. پروانے اکرام دیو حضرت سال بن حنظلیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نے پھر ادھروں شام دا ویلا ہندہ ہے, شان اندھیرا چھا جاندہ ہے. تے اللہ دے نبی فرمان دے نے اج کیڑا بندہ ہے کہ اج رات جیڑا سا میری طرفوں پیرا دوے, اج اسلامی لشکر تے اسلامی فوج دا کیڑا آدمی ہے پیرا دوے گا. تے حضرت انس بن ابو مرسد غنوی رضی اللہ تعالی عنہ, حضرت انس بن ابو مرسد غنوی اے آمدے نے اللہ دے نبی جی میں پیرا دوانگا ساری رات, میں تواڈے دفاع واسطے لشکر اسلام دی دفاع واسطے میں پیرا دیاں گا. میرے پیغمبر فرماندے نے دھیان نال پیرا دیں کدھرے تیری طرفوں اسی تو کھانا کھا جائیے. اے کی آمدہ اللہ دے نبی جی اے نہ گل کرو این یقولو سمعنا واتانا, تسی حکم تے کرو میں اس حکم دی تکمیل کر کے وخا دیاں گا. حضرت انس بن ابی مرسد غنوی اے اپنی سواری تے بیٹھے نے, تلوار میں آنچوں کڈی ہے تے فلاں چوٹی تے میرے پیغمبر نے آکھے ہے اس چوٹی دے اوپر چڑھ جاتے ساری رات تو پیرا دینا ہے. حضرت انس بن ابی مرسد رضی اللہ تعالیٰ عنہ آمدے نے میں ساری
ساری رات اس کاٹی دے اوپر چڑھ کے پیرا دیندا رہا. آخرکار صبح فجر دا ویلا ہوندا ہے, اذان ہوئی, آقا علیہ الصلوۃ والسلام اپنے مصلی تے آئے. آ کے میرے نبی نے 2 رکعتاں پڑھیاں, سنتاں پڑھیاں, پھر تکبیر ہوندی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام نماز فجر پڑھاندے نے. نماز فجر تو بعد آقا علیہ السلام پوچھدے نے او کیا اپنا اج پہرے دار بھی تساں ویکھے آئے کہ نہیں؟ رات گزر گئی ہے, پہرے دار نہیں پیا نظر آوندا. میرے نبی انی گل پہ کردے نے, ادھروں حضرت انس بن ابی مرثد غنوی رضی اللہ تعالیٰ عنہ اپنی سواری تے سوار تے آوندے نے پہ. میرے نبی تبسم پہ فرماندے نے, فرمایا کہ آ تواڈا سوار آ گیا جے, رات دا پہرے دار آ گیا جے. جدو قریب حضرت انس آئے تے آندے نے السلام علیکم, اللہ دے نبی جی تواڈے تے سلامتی ہووے. تے میرے نبی خوش ہو کے کی آندے نے اے میرے صحابی ساری رات تو پہرا دیندا رہیا. جی جی اللہ دے نبی جی میں ساری رات پہرا دیندا رہیا, اپنی سواری دے اوپر رہیا واں, مگر اتنا کہ نیچے اتریا فرضی نماز دا ٹائم ہوندا سی تے سواری تو لتھ جانا سا, یا مینوں قضائے حاجت دا کوئی مسئلہ بندا سی پھر سواری تو اترنا سا. تے میرے نبی کی فرماندے نے, سنن ابی داؤد دی حدیث ہے, فرمایا قد اوجبتا فلا علیک اللہ تعمل بعدہا. فرمایا اے میرے صحابی آ جڑا عمل تو کیتا ہی اے عمل رب نو اے نہ پسند ہے, آج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے, اے ہی عمل تیرے واسطے جنت جان دا ذریعہ بن گیا ہے. تو کوئی بھی عمل نہ کرے تیرے واسطے اے ہی عمل نجات دا ذریعہ بن گیا ہے. تو ساری رات سواری دے اوپر پہرا دیندا رہے, جڑا اللہ دی راہ اندر پہرا دیندا اتنی اہمیت. تے حضرت عثمان غنی آکھو رضی اللہ تعالی عنہ, انہوں نے جہاد واسطے مال پیش کیتا, اتنا کمال پیش کیتا ہے. میرے نبی انج درم و دینار اپنی تھیلی چ رکھ دینے, کدی ادھر سٹ دینے کدی ادھر سٹ دینے, کدی اس تھیلی چ کدی اس ہتھیلی تے نال کی آندے نے ما ضربنا عثمان ما عمل بعد اليوم. میرے نبی اینا خوش ہوئے کہ عثمان نے اینا مال پیش کیتا ہے, اے عثمان تو جہاد واسطے اینا فنڈ پیش کیتا ہے کہ آج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے تو پھر بھی جنتی. حضرت عثمان نے جہاد واسطے مال پیش کیتا, آج تو بعد کوئی عمل نہ کریں پھر بھی جنتی. اس صحابی حضرت انس بن ابی مرثد غنوی رضی اللہ تعالیٰ عنہ, اس صحابی نے ساری رات میرے پیغمبر دے حکم دے مطابق اپنی سواری دے اوپر بیٹھ کے پہرا دیتا ہے. تو میرے پیغمبر نے فرمایا آج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے پھر بھی تو جنتی, تینوں اے عمل تیری نجات واسطے کافی ہے. اتنی اہمیت اللہ دے رستے اندر جہاد کرنا, پہرا دینا, اتنی فضیلت مقام اللہ پاک نے بیان فرمایا ہے. آؤ اجے نہیں سمجھ لگی, جمعہ دا دن نے, کیڑا دن نے؟ جمعہ دا دن نے, مسجد نبوی ہے, تے میرے پیغمبر نے جمعہ پڑھان واسطے آنا ہے, جمعہ پڑھانا ہے. صحابہ کرام مسجد نبوی دے اندر بیٹھے نے. حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے, صحیح مسلم دی حدیث ہے, کوئی سٹوری نہیں, کوئی افسانہ نہیں, کوئی قصہ کہانی نہیں, صحیح مسلم دی روایت. جمعہ دا دن نے, ویکھو میں تانوں دسنا چاہنا جہاد کیسا عظیم عمل ہے. اے جمعہ دے دن میرے پیغمبر دا انتظار پیا ہوندا ہے کہ نبی علیہ السلام آن جمعہ پڑھان. حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے, صحابہ دے اندر بحث چھڑ گئی مسئلے دے اوپر. کس مسئلے تے کہ کیڑا عمل ہے جڑا اسلام قبول کرن تو بعد سب نالو افضل عمل. آپس بحث چھڑ گئی. ایک صحابی آندے نے میرے خیال دے مطابق اسلام قبول کرن تو بعد
عمل اللہ دے ہاں جڑا افضل ہے او اے وے کہ حاجیاں نو پانی پلانا، اونا دی خدمت کرنا۔ دوسرا صحابی انہیں کہا نہیں اے بھی نہیں مینوں لگدا ایڈا افضل عمل۔ اسلام قبول کرن تو بعد بندے دا بہترین تے افضل عمل اے وے بیت اللہ دے اوپر خرچ کرنا، اے دی تعمیر و ترقی دا خیال رکھنا، اینو آباد کرنا۔ تیسرا صحابی اٹھیا، تیسرے صحابی نے کیا کیا گل اے کہ آ دوویں چیزاں جیڑیاں تساں بیان کیتیاں نے انہاں نالوں بہتر عمل میرے خیال دے مطابق الجہاد فی سبیل اللہ افضل مما قلتم۔ جڑیاں تساں دو چیزاں بیان کیتیاں نے انہاں نالوں بہتر عمل میرے خیال دے مطابق اللہ دی راہ اندر جہاد کرنا۔ آپس بحث و مباحثہ چھڑ گیا، شور بلند ہویا، ادھروں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آئے، اور تسی شور پہ کر دے ہو، جمعہ دا دن نے مسجد نبوی ہے، تے حضرت عمر نو بھی ساری گل بات نہ سنائی۔ حضرت عمر آمدے نے نبی پاک نو جمعہ پڑھا لین دے ہو، جدوں اللہ دے نبی جمعہ پڑھا لین گے پھر نبی علیہ السلام نو پوچھاں گے کہ عمال دے وچوں افضل عمل کیڑا ہے۔ ساڑھے اندر مسئلہ بن گیا ہے تے اسی مسئلہ کنوں پوچھاں گے نبی پاک۔ پتہ لگا صحابہ دے اندر اختلاف ہوئے تے وہ کدھر پوچھتے سن مسئلہ نبی پاک نو۔ آج بھی کسے امتیاں دا آپس اختلاف ہو جائے تے مسئلہ کدھر لے ہونا ہے قرآن تے حدیث وال، بولو کدھر لے ہونا ہے قرآن تے حدیث وال، پھر سارے جھگڑے ختم ہو جان گے۔ ایتھے لوگ گلاں کر دینے ویکھو جی اے فرقہ بازی ختم نہیں ہونی، ختم کیویں ہوئے جدوں اسی قرآن حدیث تو دور ہو چکے ہیں، پھر فرقہ اور تفرقے دے اندر ہی امت نے بٹھنا ہے۔ تفرقے ادوں ختم ہونے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، ایتے حبل تو مراد رسی کیڑی ہے؟ رسی اللہ دا قرآن ہے، سونے محمد دا فرمان ہے۔ قرآن اور حدیث تے جو عمل کرے گا اختلافات دا حل ہو جائے گا۔ آج صحابہ نے سانو سمجھایا ہے، صحیح مسلم دی روایت حضرت عمر فاروق آندے نے اللہ دے نبی جمعہ پڑھا لین، جدوں جمعہ پڑھا لین گے پھر اونا کو پوچھاں گے ساڑھے اندر اختلاف پیدا ہو گیا ہے کہ افضل عمل کیڑا ہے، اس عمل دے بارے اللہ دے نبی کو پوچھاں گے تے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام مسجد نبی چ آئے، میرے پیغمبر نے خطبہ جمعہ ارشاد فرمایا، جمعے تو بعد نماز پڑھائی، جمعے دی نماز پڑھا کے میرے نبی فارغ ہوندے نے تے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دے قریب ہو کے دو زانوں کے سامنے بیٹھ جاندے نے۔ اللہ دے سونے محبوب پیغمبر جی جمعہ تو پہلا ساڑھے اندر اختلاف بن گیا ہے کہ ایک صحابی نے پوچھے ہے کہ افضل عمل کیڑا اسلام لے آؤں تو بعد، انہیں آکھیا میرے نزدیک اسلام قبول کرن تو بعد افضل عمل حاجیاں نو پانی پلانا ہے۔ دوسرے صحابی نے آکھیا ہے اسلام تو بعد اللہ دیاں افضل جڑا عمل ہے او بیت اللہ نو آباد کرنا، اے دی تعمیر و ترقی دا خیال رکھنا، اے افضل عمل ہے۔ تے اللہ دے نبی جی ایک صحابی آمدا ہے اے جو تسی دوویں گلاں کیتیاں نے انہاں نالوں افضل عمل الجہاد فی سبیل اللہ، اللہ دی راہ اندر جہاد کرنا ہے۔ ہن نبی علیہ السلام خاموش نے۔ نبی کیوں خاموش؟ کہ آقا علیہ السلام شریعت دے معاملے چ اپنی مرضی نال بول دے نہیں، ہن وحی دا انتظار ہو رہا ہے۔ نبی علیہ السلام سن کے نا خاموش ہو گئے۔ صحابہ دے نے وحی دی کیفیت تاری ہوئی، اللہ پاک نے جبریل امین نو بھیج دیتا۔ جبریل جی رب جلیل کی حکم ہے، فرمایا جاؤ میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو کہہ دے ہو اینا دے جانسار پوچھتے نے پہ افضل عمل کے رہے۔ قرآن دیئے آیا مبارکہ نازل ہوں دیئے سورہ توبہ، اس سورہ توبہ دیاں
اے آیات نمبر 18 تے 19 تے 20 ہے، فرمایا اجعلتم سقایۃ الحاج و امارۃ المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ واللہ لا یہدی القوم الظالمین الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنت لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ جبریل قرآن دیا ایتاں لے کے نازل ہو گیا کہ انہاں نو کہہ دیو اجعلتم سقایۃ الحاج، او کیا تساں سمجھ لے آوے کہ حاجیاں نو پانی پلانا و امارۃ المسجد الحرامی تے مسجد حرام نو آباد کرنا کمن آمن باللہ والیوم الآخر، اے اس شخص دے برابر ہو جائے اے دا ثواب جیڑا اللہ تے ایمان بھی لے ہوندا ہے، آخرت دے دن تے ایمان بھی رکھ دے، وجاہد فی سبیل اللہ تے رب دی راہ دے اندر جہاد بھی کر دے۔ اے جہاد کرن والا سب نالوں افضل عمل ہے۔ ایک بندہ حاجیاں نو پانی پلاندا ہے، ایک آدمی بیت اللہ نو تعمیر کر دے، او دی آبادکاری دا خیال رکھ دے، اے دے نالوں افضل عمل اے وے جدا ایمان اللہ تے وے، آخرت دے دن تے وے تے رب دی راہ دے اندر جہاد بھی کر دے۔ اے سب نالوں افضل آدمی ہے، لا یستوون عند اللہ، اے دے جیسا کوئی بندہ کوئی برابر ہو ہی نہیں سکتا، اے دے مثل عمل ہی کوئی نہیں سمجھے؟ آؤ سمجھاواں۔ ایک موقع تے نا آقا علیہ الصلوۃ والسلام نے آپ نے ایک لشکر تشکیل دیتا ہے تاکہ جہاد واسطے انہوں بھیجیا جائے، تے اس لشکر دے اندر ایک بی بی اے دا خامند بھی تیار ہو جاندا ہے جہاد واسطے، اے بھی اس قافلے دے نال روانہ ہو جاندا ہے، تے اے بی بی میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آئی تے آ کے کی آندی ہے، اللہ دے سونے محبوب پیغمبر جی گل وے کہ میرا خامند بھی ٹر گیا جہاد واسطے، حالانکہ میں اپنے خامند دی اقتدا اندر بڑیاں نیکیاں کریا کر دی سا، یعنی میرا خامند نا نماز پڑھ دے تے میں بھی نماز پڑھنی ہاں، وہ دے اللہ ویکھ کے مینوں بڑی رغبت ہوندی ہے جے وہ نفلی روزہ رکھ دے میں بھی نفلی روزے رکھنی ہاں، وہ جتنی عبادات کر دے میں بھی بڑھ چڑھ کے کرنی ہاں۔ آج کل دیاں بیویاں تے لڑن چ ودیاں نے ایک دوجے تو کہ میں اپنے بندے نہ وادو لڑنی ہاں، لیکن اونا بیبیاں دی کیا بات ہے جڑیاں دین دے اندر سبقت لیندیاں کہ میرا خامن نمازی ہے میں بھی نماز پڑھا، میرا خامن قرآن پڑھتا ہے میں بھی کثرت نال پڑھا، ہاں نیکیاں چ ایک دوجے تو سبقت کھڑے آ کر فلانا اللہ دی راہ چ دیندا ہے میں بھی اللہ دی راہ چ خرچ کراں۔ اللہ ہن ویکھو کیسا جذبہ ہے، اللہ دے نبی جی میرے خامن نو تساں جہاد واسطے ٹور دتا ہے، میں تے اودی اقتدا دے اندر بڑیاں نیکیاں کرنی سا، ہن گل دے وے کہ میرا خامن جہاد چ ٹر گیا ہے، قتال کرنے واسطے چلا گیا ہے، اے تے دسو ہن مینوں بھی ایسا عمل دسو میرا خامن جہاد کردا ہووے تے او دے برابر مینوں بھی ثواب ملدا جائے، ہن مینوں بھی ایندا عمل دس دیو۔ تے ہن آقا علیہ السلام کی آندے نے
اللہ مستدرک کے حاکم دی حدیث ہے، آقا علیہ السلام نے کیا کیا اس عورت نو، فرمایا اے بی بی سن لے، تو سلین فلا تقدیر و تزومین فلا تفترین و تذکرین فلا تفترین والذی نفسی بیدی ما بلغت العشیر من عملہی۔ اے بی بی گل سن لے، تو مسلسل قیام کر دی رویں، ساری رات قیام ہی کریں، کدی بھی تو تھکے نہ بویں نہ، پھر تو مسلسل روزے رکھ دی جاویں، کدی روزہ افطار بھی نہ کریں، وَتَذْكِرِينَ فَلَا تَفْتَرِينَ، تو مسلسل اللہ دا ذکر ہی کر دی رویں، کدی او دے ذکر تو غافل بھی نہ ہوئے۔ اگر اینی بھی اللہ تینوں طاقت دے دوے، والذی نفسی بیدی، مینوں اس ذات دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے، ما بلغت العشیر من عملی، تو اپنے خاوند دے 10ویں حصے دے برابر بھی تو ثواب حاصل نہیں کر سکتی، تو وہ دے 10ویں حصے نو بھی نہیں پہنچ سکتی۔ اگر تو ساری رات قیام کر دی رویں، کدی بویں نہ تھکے نہ، تو مسلسل روزے رکھ دی رویں، کدی چھڈے ہی نہ، تو مسلسل اللہ دا ذکر کر دی رویں، کدی ذکر تو غافل ہوویں نہ، پھر بھی تو اپنے خاوند دا جڑا جہادی عمل ہے، اتنا ثواب اللہ دی راہ دے اندر نکلن دا، جہاد کرن دا، او دے 10ویں حصے دے برابر بھی نہیں ہو سکتا۔ اتنی اہمیت ہے جہاد دی، فضیلت جہاد دی۔ اللہ آج امت مسلمہ جہاد تو دور، حکمران غفلت دی نیند ستے، فلسطین تے اندر ظلم پہ آندا ہے، عورتاں تے بچیاں تے معصوم بچیاں نو قتل کیتا جا رہا ہے، جڑے آندے نے الذین یقولون ربنا اخرجنا، دعاواں پہ کر دینے اللہ کوئی اپنی طرفوں حمایتی ساڑے وال بھیج دے، کوئی مددگار بھیج دے جڑے ساڑی کوئی مدد کرن۔ اللہ میں نہ ساڑیاں نمازاں اسی آزادی دیاں پڑھنے، اللہ دا شکر کریے، سانو کوئی خوف نہیں، کوئی ڈر نہیں، آزاد ملک اللہ نے عطا فرمایا ہے، لیکن اے آزادی دیاں نمازاں پڑھیاں کدھرے کل قیامت دا دن ہوئے ساڑے واسطے وبال جان نہ بن جان، اور تسی نمازیں ہی پڑھ دے رہے ہو، آزادی دی زندگی گزار دے رہے، تو انہوں انہاں مظلومہ دیاں سسکیاں نظر نہ آئیاں، انہاں دیاں آہاں تو آڑے کنہ چنا پئیاں، جڑے آندے نے الذین یقولون ربنا اخرجنا من هذه القرية، اللہ اس بستی دے اندر ظلم کرنے والے ساڑے تے ظلم پہ کر دینے، اللہ وجعل لنا من لدنک نصیرا، اللہ اپنی طرفوں ساڑے واسطے کوئی مددگار ہی بھیج دے۔ 58 ممالک نے مسلم، انہاں دا حق بندا اپنی اپنی فوجاں نو بھیجن تاکہ اس یہودی بے ایمان دا قلعہ کما کیتا جائے، انہاں بے ایماناں نو جہنم واصل کیتا جائے جڑے مسلماناں تے ظلم و تشدد پہ کر دین۔ اگر اے نہیں بھیج سکتے کوئی سانو ہی بھیج دینا، اسی انشاءاللہ جہاد واسطے اسی تیار ہیں نا۔ اے جے جذبہ فرمایا جس آدمی نے جہاد دا جذبہ اپنے سینے دے اندر نہ رکھیا، جنہیں جہاد دی تمنا ہی نہ کیتی، جدوں مریا منافقت دی موت مر گیا۔ امام دا حصہ ہے بھی جہاد کرنا، اللہ دی راہ چ لڑنا۔ قرآن مجید دیاں سینکڑوں آیتاں نے جدے اندر اللہ پاک نے او صورتاں بیان کیتیاں نے جنہاں صورتاں دے اوپر جہاد فرض کیتا گیا۔ یہ صورتاں 8 قسم دیاں نے، وقت تھوڑا لیکن میں بیان نہیں کر سکتا۔ اونا جو پہلی صورت یہی ہے نا، وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ، جدوں کوئی کمزور تے بے بس قوم، لاچار قوم اینا تے دشمن مسلط ہو جائے، اے فریاد کرم تے اینا دی فریاد سن دیاں ساری تسی آ جاؤ اللہ دے رستے دے اندر جہاد کرن واسطے۔ اللہ فرماندے نے الذین، اے او لوگ نے آمنو،
الذین آمنوا یقاتلون فی سبیل اللہ، جڑے اللہ دی راہ دے اندر جہاد کردے نے، اللہ دی راہ اندر اپنیاں جاناں تے مالاں دے ذریعے جہاد کرن والے نے۔ اللہ نے ایک اور مقام تے خوشخبری دیتی ہے، یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم۔ اے ایمان والےو، آؤ میں تانوں ایسی تجارت نہ دس دیاں، ایسی تجارت دا نہ دس دیاں، ایسے سودے دے بارے نہ دس دیاں جدے اندر کوئی گھاٹا نہیں جے، جدے اندر کوئی نقصان نہیں جے، جیڑی تجارت ایسی ہے اگر تسی رب نالے تجارت کر لو تے تنجیکم عذاب علیم، اللہ پاک توانو دردناک عذاب کولوں بچا لین گے، اللہ توانو جہنم کولوں بچا لین گے۔ اللہ جی او کیری تجارت ہے، فرمایا وَتُجَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ بِأَمْوَالِهِمْ وَأَنفُسِهِمْ۔ آج تجارت اللہ دے نال اپنیاں مالاں دے ذریعے، اپنیاں جاناں دے ذریعے رب دی راہ دے اندر جہاد کرو۔ اگر اے تجارت تسی کر لو گے تے اللہ توانو جہنم کولوں بچا لین گے۔ پھر ایتھے ہی بس نہیں، یغفر لکم ذنوبکم ویدخلکم جنات تجری، پھر اللہ تواڈے پچھلے گناہ بھی معاف کر چھڑے گا، اللہ توانو بخش دوے گا، ایسے باغات اندر، ایسی ہمیشہ رہن والی جنت اندر داخل کر دوے گا۔ ومساکن طیبۃ فی جنات عدن، اور جدے اندر بڑے پکیزہ مکان ہونگے، بڑے پکیزہ محلات ہونگے، انہاں دے وچ ہمیشہ ہمیش تے دائم رہو گے۔ اگے اللہ کی فرمان دینے ذالک الفوز العظیم، فرمایا اے تے بہت بڑی آج کامیابی۔ اللہ اللہ اگے فرمایا وَأُخْرَى تُحِبُّونَهَا نَصْرٌ مِّنَ اللَّهِ وَفَتْحٌ قَرِيبٌ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ۔ پھر اللہ دی طرف توانو فتح دی، قریبی فتح دی تے نصرت دی اللہ پاک خوشخبری دیں گے کہ اللہ توانو فتح نال ہمکنار فرما دیں گے۔ اے مومنہ واسطے خوشخبری ہے جڑے اپنے جانا تے مالاں دے ذریعے اللہ دی راہ جو جہاد کر دینے۔ اے جذبہ ایک مسلمان دے اندر ہونا چاہیے دے۔ پروانےوں قرآن دیو، آؤ نظرہ جہاد دا جذبہ جڑا بندہ رکھ کے اللہ دی راہ چ نکل دے۔ او مومنہ جہاد وال جا رہے آئے تو، خالق حقیقی نو منا رہے آئے تو۔ اے رب نو منان دا عمل ہے۔ نبی علیہ السلام نے فرمایا، حضرت عبداللہ بن عمر بن عاص بیان کر دینے کہ نبی علیہ السلام نے فرمایا عبداللہ جی اللہ دے نبی جی کی حکم ہے؟ فرمایا تو ایسے لوگاں نو جاننا ہے کہ جنہاں نو سب تو پہلو اللہ جنت داخل کرے گا۔ اللہ دے نبی جی اللہ و رسول عالم، اللہ جانے او دا رسول جانے، منوں نہیں پتا۔ فرمایا کہ جدوں جنتی جنت جان کے تے سب تو پہلا جڑا گروہ جنت جائے گا وہ اللہ دی راہ اندر جہاد کرنے والا مجاہدین دا گروہ ہوئے، مہاجرین مجاہدین، اور اونا دے چہرے چوند بھی رات دا جی میں چاند چمک دائیں میں چمک دے ہونگے تے جدوں دروازے دے اگے جنت دے ہونگے نا تے دروازہ کھولن دا کھنگے، اس وقت جڑے فرشتے دروازے دے اوپر ڈیوٹیاں لگیاں نے وہ آکھن گے او تسی آئے ہو تے کیویں آئے ہو، حساب دے آئے ہو، تے او والا کی آکھن گے اگوں اللہ حدیث دے لفظ او اگوں کی آکھن گے بھی ای شیء نحاسب و انما کانت اسیافنا، او ساڈا کوئی حساب اساں حساب دینا ہے، اور جنہ دے شانیاں دے اوپر تلواراں لٹک دیاں رہیاں حتاں کہ موت آ گئی۔ اسی تے جامع شہادت نوش پا کے آئے ہاں، فرشتے خوش ہو کے آکھن کے دروازہ کھول دیں گے جاؤ سارے جنت دے اندر داخل ہو جاؤ۔
یہ پہلا گروہ مجاہدین دا جڑا جنت دے اندر داخل ہوئے گا۔ اس تو جہاد دی تمنا کرنا، جہاد کرنا اے بہت ہی اہم عمل ہے جڑا اللہ نو بڑا ہی پسند ہے۔ او مومنا جہاد وال جا رہے آئے تو، خالق حقیقی نو منا رہے آئے تو، او مال جان اللہ دا دس تیرا کیے، اجڑے جہاں وچ لالیا تو جیے، او مومنا جہاد وال جا رہے آئے تو، خالق حقیقی نو منا رہے آئے تو، او مال جان رب لئی لٹا رہے آئے تو، او مومنا جہاد وال جا رہے آئے تو، راہ اللہ جڑے قدمات مٹی لگ جائے گی، جہنم دی اگ او دے نیڑے بھی نہیں آئے گی، والعادیات ضبحن فالموریات قدحن فالمغیرات صبحن فأثرن بی نقعن فوسطن بی جمعان۔ او مومنا جہاد وال جا رہے آئے تو، خالق حقیقی نو منا رہے آئے تو، اور راہ اللہ جیڑے قدماتے مٹی لگ جائے گی، جہنم دی اگ او دے نیڑے بھی نہیں آوے گی، جہنم دی اگ نو بجھا رہے آئے تو، او مومنا جہاد وال جا رہے آئے تو۔ پھر انج دیاں خوشخبریاں ملدیاں نے جڑے اللہ دی راہ اندر اپنی جان تے مال لے کے گزر دینے نکل دینے، اللہ پاک نے اسے بعد دا حکم دیتا ہے، الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجہ، جڑے لوگ اللہ دی راہ چ نکل دینے، ہجرت کر دینے، اپنی جان تے اور مال نو اللہ دی راہ چ پیش کر دینے، اللہ فرما دینے اینا دے اساں درجے جنت چ بلند کر دیتے ہیں۔ دعا ہے کہ اللہ ساڑے اندر بھی اے جہاد دا جذبہ پیدا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔